چلے آؤ قرآن عربی آنل نہیں آندا ابو جال نو بھی عربی آندی ابو لہب نو بھی عربی آندی ہے پر اونا نو عربی ہو کے قرآن دی سمجھ نہ آئی بلال نو حبشی ہو کے قرآن دی سمجھ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر وإنا له لحافظون قال اللہ تبارک وتعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلند آواز سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ گرامی قدر حضرات آج پاکستان دی حکومت دی طرف تو یوم تقدیس قرآن منایا جا رہا ہے جس طرح کہ آپ احباب نو تمام نو خبر ہے کہ سویڈن دے اندر ایک غیر مسلم نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین متین دی اور حضور علیہ السلام دے قرآن دی بے ادبی اور گستاخی کرتے ہوئے حکومتی اجازت دے نال اور عدالتی اجازت دے نال قرآن مجید نو جلا کے تے قرآن پاک دی توہین کی تھی جس کی وجہ تو عالم اسلام سراپا احتجاج اور مطالبہ کی تجارے کہ سویڈن حکومت اس بات معذرت بھی کرے اور آئندہ تمام یورپین ممالک اور تمام یہود و ہنود اور نصارہ اس بات تو طائب ہو کے مسلمانہ نے عالم کو معافی بھی منگن اور ایدے واسطے ایسے قانون پاس کیتے جامن کہ آئندہ ایسی کوئی حرکت نہ کیتی جائے آئیدہ خطبہ جمعت المبارک قرآن مجید فرقان حمید دی عظمت اور دی حفاظت دی حوالہ نالے تحفظ قرآن اور عظمت قرآن مجید دی حوالہ نالے گرامی قدر حضرات ویسے تو ہر مسلمان جڑا رسول عربی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے اور محافظ قرآن ہے اسی سارے قرآن مجید اور صاحب قرآن دی عزت دی حفاظت کرنے والے ہیں مگر قرآن مجید فرقان حمید رب تعالیٰ نے ارشاد فرمایا انا نحن نزلنا الذکر وانا له لحافظون پروردگار عالم نے ارشاد فرمایا کہ اسا ہی اس قرآن اس ذکر نو نازل فرمایا اور اسی ہی دی حفاظت کرنے والے ہیں قرآن مجید فرقان حمید تو پہلے بھی تین کتابہ اللہ کریم نے آسمانی نازل فرمایا زبور تورات انجیل مگر ان کتابہ دے بارے اللہ کریم نے انہاں دی حفاظت دا ذمہ نہیں لیا اور آج انہاں کتابہ دے اندر تحریفات ہو گئیاں انہاں تبدیل کر دیتا گیا مفہوم بھی بدل دیتے گئے اور الفاظ بھی بدل دیتے گئے مگر 15 صدیاں گزر گئیاں قرآن مجید فرقان حمید دی زیر نو کو زبر تو زبر نو زیر نہ کر سکے کہ
کیونکہ یہ حفاظت ذمہ داریاں عرشاں والے خدا نے آپ لے لیا۔ قرآن مجید فرقان حمید کے اندر ہی اللہ نے قرآن مجید متعلق فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، فرمایا او کتاب ہے جہدے وچ ریب کوئی نہیں، شک کوئی نہیں، اور سارے متقین واسطے ہدایت بن کے آئی ہے۔ ادھے وچ ریب نہیں، کیونکہ جس محمد تے نازل ہوئی اس محمد وچ عیب نہیں، اس مصطفیٰ چ بھی عیب نہیں، تے قرآن جڑی کتاب نازل ہوئی اس کتاب وچ بھی عیب نہیں، کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ قرآن اللہ دا کلام ہے۔ قرآن مجید فرقان حمید 1500 سال تو لے کے اج تک اپنی تبانیاں دے نال روشن ہے، تے سینیاں نو روشن کر رہے ہیں۔ اللہ نے انہاں پاکیزہ سینیاں دا انتخاب کیتا قرآن دی حفاظت واسطے، جڑے اج بھی حافظ قرآن ہیں۔ 6 سال دا بچہ بھی حافظ قرآن ہے، 90 سال دا بابا بھی حافظ قرآن ہے۔ ہر سال مسلمانہ نے عالم تراویح دے اندر رمضان المبارک دے ماہ مکرم دے اندر قرآن پڑھ دے بھی نے اور سن دے بھی نے۔ مدرسہ لسانیہ انوار القرآن دی طرح دنیا چ لکھاں مدارس ایسے نے جڑے بچوں حافظ قرآن بنا رہے، صبح تو لے کے شام تک اور شام تو لے کے صبح فجر تک دنیا دے ہر کونے چ قرآن پڑھیا جا رہا، اور ساڈے تے بابیاں دیاں قبراں تے قرآن پڑھیا جاتا ہے۔ جڑے قرآن دیا حفاظتہ کر کے قبراں چلے گئے، انہاں دیا قبراں تے آج بھی قرآن پڑھیا جا رہا۔ گرامی قدر حضرات، آج مسلمانہ نے عالم پورے دنیا دے اندر احتجاج کر کے تے دسنا چاہتے ہیں کہ اسی نبی پاک دا کلمہ پڑھنے والے، اسی سارے مجاہد قرآن تے حافظ قرآن تے محافظ قرآن، اسی سارے تحفظ قرآن واسطے اپنی جاناں بھی قربان کر سکنے ہیں۔ جڑا نبی دے نام تے جان دے سکتا ہے، وہ نبی دے جان نام تے جان لے بھی سکتا ہے۔ گرامی قدر حضرات، غیر مسلمان تے قرآن تے صاحب قرآن دی توہین کر دیتی، مگر اسا مسلمانہ واسطے لمحہ فکری آئے کیا انہاں دی اتنی جرت نصرانیاں دی تے یہودیاں دی ہے سی کہ اس ساڑے قرآن تے صاحب قرآن رسول عربی صلی اللہ علیہ وسلم دی توہین کرن۔ ایمان ساڑے کمزور ہیں، او بھی وقت انہاں یہودیاں دیکھیا کہ جدو ماما اپنے بچیاں نو یورپ دے اندر کہہ دیا سن بیٹا سو جا نہیں تے صلاح الدین ایوبی آ جاوے گا، اتے سبحان اللہ کہنی سی۔ دور میں اسلام دا دیکھیا جدو یہودی ماما اپنے بچیاں نو کہہ دیا سن بیٹا سو جا نہیں تے صلاح الدین ایوبی آ جائے گا، اتنا خوف یہودیاں دے سینے اندر مسلمانہ دا سی کہ ماما صلاح الدین ایوبی دا نام لے کے اپنے بچیاں نو ڈران دیا سی۔ اور صلاح الدین ایوبی نے منو تے توہانو آج دے مسلمانوں نو پیغام دیتا سی۔ صدیاں پہلے صلاح الدین ایوبی کو پوچھا گیا کہ اسلام تلوار نال پھیلیا یا اخلاق نال پھیلیا؟ آپ نے فرمایا منو ایک نہیں پتا کہ اسلام تلوار نال پھیلیا یا اخلاق نال پھیلیا، مگر منو اے پتا اسلام دی حفاظت جدو ہوئے گی تلوار دے نال ہی ہوئے گی۔ تو مسلمانہ نے جدو دی تلوار چھوڑ دیتی، انہا یہودیاں تے نصرانیاں نو اتنی اوقات ہوگی کہ قرآن مجید نو جلاون، رسول عربی صلی اللہ علیہ وسلم دی توہین کرن۔ آج پھر مسلمانوں نے ایک صلاح الدین ایوبی دی ضرورت ہے، آج پھر ایک محمود غزنوی دی ضرورت ہے، آج اسلام پھر کسے محمد بن قاسم نو آوازہ پہ دیتا ہے۔ گرامی قدر حضرات، آج مسلمانوں نے اپنی غیرت ایمانی دا ثبوت دینا پوے گا۔ اسی سارے انہاں یہودیاں تے نصرانیاں تے عیسائیاں دیاں ساریاں پروڈکٹس دا بائیکاٹ کر کے اور ہر مسلمان اپنے اپنے طور تے اپنی استطاعت کے مطابق احتجاج ریکارڈ کرواوے، اور اسی حکومت پاکستان کو بھی مطالبہ کرانگے سویڈن دے سفیر نو ملک بدر کیتا جاوے، انہوں پاکستان وچوں نکالیا جاوے، اور ہر طرح دا انہاں رابطہ ختم کیتا جاوے۔ رازق کل بھی رب سی، رازق آج بھی رب ہے۔
اسی کسی کو لے کے نہیں کھاتے رسول عربی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والا مسلمان اللہ تے توکل کر دے گرامی قدر حضرات کدے او بھی دور سی یہ مسلمانہ کو ادھار لے کے کھاندے سان آج مسلمانہ نے اپنی حالت اتنی پست کر لئی کہ ساڑھے قرآن تے صاحب قرآن دی توہین کرن آئیے حاضرین محتشم میں ایک پیغام بھی دینا چاہنا کہ نال مسلمانہ نے عالم نو او پیغام یاد کروانا چاہنا جڑا قرآن نے سانو قرآن مجید دی عظمت حوالے نہ دسیا میاں محمد بخش نے فرمایا سی زیراں زبراں شدہ مداں شان تیری وچ آیاں آما لوکاں خبر نہ کائی خاصا رمضان پائیاں آدم چشتی مرحوم نے آکھیا سی میرا سارا ناتیہ دیوان ایک پاسے ظہوری مرحوم نے آکھیا سی میرا سارا ناتیہ دیوان ایک پاسے تے میاں محمد بخش دا ایک شعر ایک پاسے کہ آپ نے فرمایا زیراں زبراں شدہ مداں سب شان تیری وچ آیاں آما لوکاں خبر نہ کائی خاصا رمضان پائیاں آئیے میں کہانو قرآن وچو قرآن دی عظمت سناواں آخو سبحان اللہ تے پڑھیے قرآن بھائی سنی ماں دا پتر بولے سبحان اللہ آج جڑا گھروں ارادہ کر کے آئے کہ میں نبی دے قرآن دا محافظ بن کے چلے او بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا پروردگار نے فرمایا کملی والے بڑی برکت والی ذات جنہیں اپنے یار دے قرآن نازل فرمایا فرمایا تبارک الذی نزل الفرقان فرمایا جنہیں اپنے یار سے فرق کرنے والی کتاب ایک قرآن نازل فرمایا تاکہ میرا یار سارے عالمین ڈر سنانا والا بن جائے اللہ نے قرآن دے وچ قرآن دی شانہ بیان فرمایا فرمایا ولا رتب ولا یابس الا فی کتاب مبین ولا اصغر من ذلك ولا اکبر مبين كل صغير وكبير مستتر ونزل عليك الكتاب تبيانا لكل شيء كل في كتاب مبين پروردگار نے فرمایا کملی والے آؤ اسا تواڈے تے کتاب نازل فرمائی جڑی ہر چیز دا بیان کر دی ہے فرمایا ولا رتب ولا یابس الا فی کتاب مبین فرمایا ہر خشک تے تر چیز دا ذکر اس قرآن دے اندر فرمایا کل صغیر و کبیر مستتر اللہ نے فرمایا ہر چھوٹی بڑی چیز اس قرآن دے اندر اللہ نے مقدموں کا دیتی فرمایا کل فی کتاب مبین اللہ نے رجا فرمایا سارا کچھ قرآن میں چھے سارا کچھ قرآن میں چھے نوجوان سارا کچھ قرآن میں چھے قرآن محمد سینے بولو سبحان اللہ امام احمد بن حنبل کو لے کر بابا آیا کہنے لگا لاجپال میں جوان ساتھ اللہ نے میں بیٹی عطا کی تھی کہ میں کو اللہ نے دولت بھی بڑی عطا کی تھی تے میں منت مان لئی سخنا سکھ لئی کہ جدو بیٹی جوان ہوئے گی تو بیٹی دی شادی کرانگا تے بیٹی نو جہیز ہے ساری کائنات تے دو جہاں دی دولت دے وانگا آج میری بیٹی جوان ہو گئی جدو بیٹی پیدا ہوئی سی میرے ورگا امیر کوئی نہیں تے آج میرے ورگا غریب کوئی نہیں ہون بیٹی دی شادی دا بیلہ ہے تو جہیز ساری کائنات دی دولت دینی ہے تکلی دیوان فرمایا جا بابا بیٹی نو جہیز رب دا قرآن دے دے سنجی ساری کائنات ہی دے دیتی ہے
کہ رب قرآن جو فرماتا کلن فی کتاب مبین، سارا کچھ قرآن چے، سارا کچھ قرآن چے، کو سمجھن والا ہوئے تھے صحیح۔ امام غزالی رحمت اللہ علیہ کو ایک بندہ آکے کہنے لگا حضور سائنس کہہ دیا کہ ستارے حرکت کر دینے تھے، ستارے گھوم دینے، زمین بھی گھوم دیئے، سورج بھی گھوم رہے، چاند بھی گھوم رہے، مریخ عطارد زحل سارے ستارے پہ گھوم دینے۔ اے بھی سائنس کہندی ہے کہ سیدھے بھی گھوم دینے تھے، اس طرح بھی گھوم دینے، یعنی دو طرح اپنے مدارے چ گھوم دینے۔ تے قرآن چ کلن فی فلقی یسبحون کہہ کے اللہ نے ستاریاں دی سیدھی چال دا ذکر تے فرمایا ہے، پر قرآن چ ستاریاں دی الٹی چال دا ذکر کوئی نہیں۔ تے حضور اے قرآن چ تسی کہندے ہو سارا کچھ تے سیدھی چال دا ذکر ہے، الٹی دا کوئی نہیں۔ آپ نے ارشاد فرمایا تو قرآن نو سمجھیا ہی نہیں، فرمایا جڑی آیت تو پڑھیے اے دے وچ الٹی چال دا بھی ذکر ہے تے سیدھی دا بھی ذکر ہے۔ انہیں پوچھا کیویں؟ فرمایا کلن فی فلق، اینو ادھروں پڑھیے پھر بھی کلن فی فلق بن دے، ادھروں پڑھیے پھر بھی کلن فی فلق بن دے۔ فرمایا ایسے آیت جو ستارے دی سیدھی چال دا بھی ذکر ہے، الٹی چال دا بھی ذکر ہے، پتہ چلیا سارا کچھ قرآن وچے، سارا کچھ قرآن وچے۔ گرامی قدر حضرات، زمین تے آسمان دی ہر چیز دا ذکر اللہ نے قرآن فرما دیتا۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید نو کون بدل سکدا تے کون اس قرآن دی توہین کر سکدا؟ بڑے بڑے کافر آئے، ابو جہل نو بھی عتبہ تے عتیبہ، شیبہ، ابو لہب، اخنس بن شریک، امیہ بن خلف، بڑے بڑے کافرانو آئی تے مانسی، وہ کہندے سن اسی عربی بڑی سونی بولنے ہاں تے قرآن بھی عربی ہے نا، اسی قرآن دی مثل بنا کے لے آما گے۔ اے محمد جڑا قرآن پڑھ دے، جڑا ایک کلام پڑھ دے، یہ تا اسی بھی بنا سکنے ہاں، یہ بھی عربی، اسی بھی عربی۔ اللہ نے فرمایا چلو انج کرنے آنا، پھر ایک چیلنج نہ کر لئے۔ اللہ نے چیلنج فرمایا 15 صدیاں پہلے، بڑا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ، یار ہو روچا بولو سبحان اللہ، جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ پروردگار نے ارشاد فرمایا، او میرے یار دیاں ریساں کرنا وال، اللہ نے ارشاد فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ وادعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین۔ اللہ نے ارشاد فرمایا جاؤ اپنے سارے مددگار لے آؤ۔ اللہ نے ارشاد فرمایا فاتو بسورۃ من مثلہ، فرمایا قرآن دی چھوٹی تو چھوٹی سورت دی مثل بنا کے لے آؤ۔ نوجوانوں سارے نے سر توڑ کوششاں کر لیا، کوئی قرآن دی ایک آیت بھی بنا سکیا، وہ بھی عربی سن، قرآن بھی عربی سی۔ پتہ چلیا قرآن عربی آنل نہیں ہوتا، ابو جہل نو بھی عربی آندی، ابو لہب نو بھی عربی آندی ہے، پر انہاں نو عربی ہو کے قرآن دی سمجھ نہ آئی، بلال نو حبشی ہو کے قرآن دی سمجھ آئی۔ ایک اللہ فضل دیا انہاں نو عربی ہو کے قرآن دی سمجھ نہ آئی، بلال حبشی ہو کے قرآن دی سمجھ آگئی۔ معلوم ہویا کہ رب دے فضل نہ ہوندے، او دے کرم نہ ہوندے۔ میں کتابہ چ پڑھیا کہ عرب دا ایک بہت بڑا شاعر، بہت بڑا شاعر، سارے شاعراں دا مکے دے اندر استاد گنیا جاتا سی، اللہ دی توحید تے ایمان رکھدا سی۔ انہیں جب دیکھا کہ میری ساری قوم بت پرستی کر دیئے، انہیں مکہ چھوڑیا تے آؤ ایک پہاڑ دی غار وچ جا کے
کے انہیں ڈیرے لگا لے اللہ اللہ کرنی شروع کر دیتی مکے دے سارے او دے شاگرد کٹھے ہو کے تے غار دے باہر بیٹھ کے آواز دے کے کہنے لگے استاد جی اگر تسا غار چ ڈیرے لگا لے تے سانو شاعری کون سکھاوے گا اسی کدی شاگردی کران گے ساڈے شعراں دی اصلاح کون کرے گا انہیں اندروں جواب دیتا کہ بیٹا تسی روزانہ شعر لکھ کے لے کے آیا کرو تے تسی غار چ کاغذ تے یا کسی چیز تے لکھ کے چمڑے چ سٹ دیا کرو میں او دی اصلاح کر کے باہر سٹ دیا کراں گا اس طرح پڑھا کہ میرے سامنے کوئی نہ آوے میں بت پرستان دے سامنے نہیں جانا او دے شاگرداں نے روزانہ شعر تے غزل لکھ کے تے غار دے اندر اپنی غزل نو لکھ کے سٹنا انہیں او دی اصلاح کر دینی گرامی قدر حضرات وقت گزردا جا رہا جدو اللہ نے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی نا پڑھا سورۃ الکوثر میں پتہ کیوں سناوا لگا اللہ نے فرمایا فاتو بسورۃ من مثلہ اے جڑی تا دے نیچے دو زیراں نے نا ایک قلت معنی دے دیا اللہ فرماتا فاتو بسورۃ من مثلہ فرمایا سب تو چھوٹی سورت مثل بنا کے لے آؤ سب تو چھوٹی سورت انا اعطیناک الکوثر سورۃ الکوثر سب تو چھوٹی سورت اللہ فرمایا بڑیاں چھوڑو سورہ بقرہ تے بہت بڑی سورت ہے نا اللہ فرمایا کسی چھوٹی سورت ورگی سورت بنا کے لے آؤ اور 1500 سال تو قرآن دا چیلنج ہے 1500 سال تو چیلنج ہے کوئی قرآن دی مثل ایک لفظ نہ بنا سکیا ایک حرف نہ بنا سکیا کیوں انسان دی بنائی چیز دا انسان کچھ نہ کچھ کر سکتا ہے او دا کوئی نہ کوئی انسان ڈپلیکیٹ بنا کے لیا سکتا ہے ایک نے جہاز بنایا دوسرے نے راکٹ بنا لیا ایک نے راکٹ بنایا دوسرے نے میزائل بنا لیا ایک نے میزائل بنایا انہیں ایٹم بم بنا لیا کسی نے کار بنائی دوسرے نے ٹرک بنا دیتا کسی جہاز بنا دیتا سارے نے کسی نہ کسی دی کاپی کر کے بنا لیا کیوں انسانہ نے بنایا سی نا سب کچھ بنا سکتے نے پر ایک مچھر دا پر ٹوٹ جائے کوئی لگا نہیں کہ انسانہ دیا بڑیاں چیزاں دی مثال ہو سکتی ہے رب دی بنائی دی مثال نہیں ہو سکتی انہوں نے اپنیاں کتابہ دیا تحریفاں کر لیاں پر رب دا قرآن سی نا قرآن سی اللہ نے فرمایا لے آؤ کوئی دی مثال کوئی کاپی دے کر کے لے آؤ کوئی ایک سورت ہی بنا کے لے آؤ اللہ فرمایا کوئی ایک آیت ہی بنا کے لے آؤ گرامی قدر حضرات ان او دے شاگرداں نے نا سورۃ الکوثر لکھی پڑھیے قرآن نوجوانوں دے سورت جڑے ویلے سورۃ الکوثر نازل ہوئی اللہ نے فرمایا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر نوجوانوں اتنا آیتاں دے شاگرد نے لکھیاں انہیں لے کے غار دے اندر سٹیاں آواز دے کے کہنے لگا استاد جی میں 3 مصرے لکھ کے لے کے آیا استاد یہ دی ربائی بنانی ہے 4 مصرے پورے کرنے انہوں چوتھا مصرہ نہیں آ رہا وزن تے پورا نہیں اتر رہا کہنے لگا استاد جی یہ چوتھا مصرہ لکھ لیا آجے میں 3 دے مصرے لے کے آیا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ انہیں واپس کاغذ سٹیا شاگرد نے کھول کے بیکھیا اوپر لکھیا سی اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ مَا هَذَا قَوْلُ الْبَشَرِ انہیں چوتھا مصرع لے کے بھیجا ما هذا قول البشر اے بندے دا کلام ہے ہی نہیں سنی ماں دا پتر بولے سبحان اللہ اے بندے دا کلام ہے ہی نہیں انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر ما هذا قول البشر اے دے مخالفان میں مننا پہ گیا مخالفین میں مننا پہ گیا کہ قرآن دی مثال نہیں بن سکتا نہ کوئی قرآن دی مثال بنا سکیا نہ کوئی مصطفیٰ صاحب قرآن دی مثال آ سکیا گرامی قدر حضرات اللہ نے اپنے محبوب تے کتاب یوں نازل فرما دیتی فرمایا تبارک الذی نزل الفرقان فرق کرنے والی کتاب ہے اے فرق کر دیں دی اپنے تے بیگانے دا پڑھا قرآن کدے کدے جو فرق کر دیں
قرآن وچوں آج قرآن دی شان سنی جاؤ نا میں نال نال اس بات سے قرآن پڑھیا کہ قرآن اپنی شانہ آپ بیان کر دے کوئی مننے نہ مننے گرامی قدر حضرات رب نے قرآن دی شانہ اتنی بلند کر دیتیاں ساڑھا نکا نکا بچہ قرآن مجید محافظ بھی ہے تے حافظ بھی ہے میں کتاب بچ پڑھیا اللہ نے ایک دن فرشتوں نے فرمایا جاؤ زمین برباد کر کے آ جاؤ عذاب کر دو سورے فرشتے عذاب لے کے زمین دے آئے تھے اللہ نے تھوڑی دیر بعد فرمایا واپس آ جاؤ یا اللہ کیوں اللہ فرمایا بڑے تے ستے نے پر وہ جڑے چھوٹے چھوٹے بچے صبح صبح اٹھ کے قرآن پہ پڑھ دے رہے نا انہاں چھوٹے دی وجہ تو میں بڑیاں دے گناہ معاف فرما دیتے ہیں ساڑھے چھوٹے چھوٹے بچے صبح اٹھ کے جدو قرآن ہر بچہ محافظ قرآن ہے سنیے قرآن کا دے چھ فرق کر دے انہاں نو تکلیف کی ہے یہودیاں نو انہاں نصرانیاں نو تکلیف کی ہے یہ کیوں کدے قرآن دے صاحب قرآن دی توہین کر دے اصل تکلیف کی ہے آؤ میں دساں اللہ نے قرآن کے دا بیان فرمایا اللہ نے رجا فرمایا وما یستوی الاحیاء ولا الاموات اللہ نے رجا فرمایا جی میں زندہ دے مردہ کدے برابر نہیں ہو سکتے اللہ نے رجا فرمایا وما یستوی الاعمی والبصیر اللہ نے فرمایا جی میں انا تے سجا کھا برابر نہیں ہو سکتے کدھرے رب نے رجا فرمایا قل حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون فرمایا عالم تے جاہل کدے برابر نہیں ہو سکتا اللہ نے رجا فرمایا لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ اللہ نے فرمایا جنتی تے دوزخی کدے برابر نہیں ہو سکتے اج ایمان والا یہودی تے عیسائی تے مشرک دے برابر نہیں ہو سکتے کہ میں زندہ تے مردہ برابر نہیں ہو سکتے کہ میں دھوپ تے چھاں برابر نہیں ہو سکتے کہ میں اندھیرا تے اجالا برابر نہیں ہو سکتا ایمان والا تے مشرک تے برابر نہیں ہو سکتا انہاں نو پتہ نہ اسی مسلمان دی برابری کر سکنے نہ اسی قرآن دیاں برابریاں کر سکنے آئے دن تو ہی نہ کر کے ساڑھے دل پہ دکھان دینے اسی بھی یہی کہنے اے دین نبی دا اج بانگ یتیماں روے بے قرلاوے کہ ہووے کوئی عمر بہادر کہ روے نو گل لاوے رنجیت سنگھ پنجاب دا ایک بہت بڑا حکمران گزرے ہندوستان دے اندر بہت بڑا حکمران بڑا معروف تاریخ دے اندر رنجیت سنگھ انہیں ایک مرتبہ اپنی ساری کبینہ بلا لی تے دربار جو بلا کے تو انہیں آکھیا کہ میرا ارادہ ہے وے کسی طریقے مسلمانہ دا قرآن بدل دے گی ادھے وچ تحریف کری انہیں آکھیا ادھر والی صورت ادھر کر دیو ادھر والی صورت ادھر کر دیو ادھر دی آیت ادھر کر دیو ادھر والی آیت ادھر کر دیو زیرہ دیا زبران دیا پیشہ بنا دینے رنجیت سنگھ نے جدو انہیں آکھیا نا ایک وڈیرا جب بابا اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا تو چلا ہو گیا ابو جال کو عربی ہو کے قرآن نہیں بدلیا کرا کہرے کو پنجابی ہو کے کیویں بدلیا جانا انہیں آگیا جے بدل بھی لویں تے برکیاں تو بدل لویں گا تے آپ سینیاں جو کون بدلے گا سینیاں جو کون بدلے گا کیونکہ دیا حفاظت دیا ذمہ داریاں عرشہ والے خدا نے آپ لیا ہارون رشید بادشاہ دا پتر مامون الرشید اُدھے دربار دے اندر ایک یہودی آیا تھے انہیں بڑی علمی گفتگو کی تھی مامون الرشید نے انہوں آکھیا کہ تو اتنا صاحب علم ہے تو اسلام قبول نہیں ہو کیوں نہیں کر لیتا اتنا تو سمجھدار عقل ماندے اللہ نے تینوں صورت بھی بڑی حسین عطا کی تھی آواز بھی سونی ہے علم بھی بڑھائے اللہ نے تینوں صاحب کلام بھی بنائے صاحب بصیرت بھی ہے اسلام کیوں نہیں قبول کر لیتا وہ کہنے
کہنے لگا نہیں کہ نہیں میرے واسطے میرے باپ تے دادے دا دین ٹھیک ہے. چلا گیا. ایک سال سے بعد آیا تے مامون الرشید دربار وچ انہیں نبی پاک دا کلمہ پڑھیا نالے مسلمان ہو گیا. اٹھ کے انہیں قرآن تے صاحب قرآن تے اسلام دی عظمت دے اوتے بڑی سونی تقریر فرمائی. مامون الرشید بڑا حیران ہو کے کہنے لگا کہ میں تینوں پچھلے سال اسلام دی دعوت دیتی تو میری دعوت قبول نہ کی، اسلام قبول نہ کیتا. آج تو کلمہ بھی پڑھ کے آیا اسلام تے قرآن تے کملی والد دی شان جو تقریر بھی کی تھی وجہ کی ہوئی. کہنے لگا بادشاہ تو میں نے آکھا سی کہ میں بڑا بصیرت والا تے بڑی عقل والا تے میں اسلام کیوں نہیں قبول کردا. کہنے لگا ایک دن میں نے بیٹھے خیال آیا کہ میں آزما کے دیکھاں کہ کیڑا دین سچا ہے تے اپنی اصل حالت کیڑا دین ہے. وہ کہندا میں تورات دے 3 نسخے لے 3 نسخے یعنی 3 تورات دی کتاباں لے انہاں انہاں کتاباں نوں میں علیحدہ تحریف کر کے تے میں انہاں وچ تبدیلی کر دی. کہنے لگا میں پکڑ کے نہ تے یہودیاں دے کنیسہ دے اندر عبادت خانے چ گیا تے انہاں دے بڑے عالماں نوں میں آکھیا کہ اے میں تورات دے 3 نسخے لے کے آیا نو خرید لو. کہندا انہاں خرید لے. کہندا پھر میں انجیل دے 3 نسخے لے تے اودے چ تبدیلیاں کر کے تے میں عیسائیاں دے پادری کول گرج چ گیا. میں مختلف پادریاں نو عیسائیاں دے او انجیل دے نسخے بیچ دیتے انہاں بھی خرید لے. کہنے لگا پھر میں قرآن دے 3 نسخے لے تے میں انہاں چ تبدیلی کر کے نہ تے مسلماناں دے مدرسے گیا تے میں انہاں نے آکھیا قرآن خرید لو. انہاں آکھیا ٹھہر جو پہلے چیک کر لئیے. نکا جا بچہ بلا کے آکھیا ذرا چیک تے کر. انہیں آکھیا جی یہ ٹھیک نہیں. ٹھیک بجھیا کیوں؟ اوکھے میں حافظ قرآن میں قرآن پڑھ کے بیکیا انہیں ویچے بڑیاں تبدیلیاں کی دیاں. کہندہ میں نے سمجھ آگئی دین سچا ہے. او جنہ دے چھوٹے چھوٹے بچے حافظ قرآن تے محافظ قرآن ہے اے دین سچا ہے. حضرت امام یحییٰ فرماتے ہیں میں مکہ شریف گیا. توجہ ہے میرے کل یہ میرے بڑے پرانے بیلی چودھری ہاتھ صاحب تشریف لے آئے وہ اس واسطے کہ آگے نے کہ انہوں نے پتا کہ میں ناراض آتے تو کہ لیٹ آئے تو میں سمجھ گیا بہرحال بسم اللہ تشریف رکھو. حضرت امام یحییٰ کو پوچھا گیا یحییٰ بن حکسم آپ کو پوچھا گیا کہ حضور یہ واقعہ مامون الرشید دربار سے گزرے ہے. انہوں نے فرمایا بالکل ٹھیک گزرے ہے. حضور کیوں؟ ان توجہ میرے بات رکھا میرے بات توجہ رکھو. پوچھا کیوں؟ آپ نے فرمایا جدو آئی نا تورات انجیل تے زبور دیواری اللہ نے قرآن مجید فرمایا بِمَسْتُحْفِظُوا مِن کتاب اللہ. اللہ نے فرمایا کہ اساں انہاں دی ڈیوٹی لگا دیتی کہ اپنی کتاباں دی حفاظت کرو. او یہودیو اپنی زبور تے تورات دی حفاظت کرو تے عیسائیو اپنی انجیل دی حفاظت کرو. فرمایا انہاں دیاں ڈیوٹیاں علماء دیاں سن کے اپنی کتاباں دی حفاظت کرن. او تبدیل ہو گئیاں تے جدو آئی نا قرآن دی واری اللہ نے رجا فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اللہ نے فرمایا اسے قرآن ایسا ہی نازل فرمایا اسی اس قرآن دیا حفاظت کرنے والے ہیں. اللہ نے قرآن نازل بھی آپ فرمایا یہ دیا حفاظت بھی آپ کر جائے. میں اکثر پڑھیا کرنا یہ ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ان جیدے واسطے ہاتھ کھڑا کر لوے. ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن. ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن. یہ نہ سنجیا سی صاحب نے شیر پڑھیا او میں پہلے قرآن دی دلیل دیواں. اللہ نے رجا فرمایا وکیلی ہی یا ربی اللہ اولئک قوم لا یؤمنون انہ لقول رسول کریم وما ينطق عن الهوى ان هو الا وحی. ترجمہ کر کے دیکھ لو یہ بند ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن. ساڑھے نبی دی زبان ساڑھے
پڑھنا تے نہ پڑھنا تے اپنے نصیب ہے نا قرآن دے اساں کدے سال چ بھی ایک باری نہیں پڑھیا ہن نہیں تساں بولنا سویرے اٹھ دے جڑے بندے نے فیس بک دی زیارت کرنی ہوے انہوں قرآن پڑھن دی تے قرآن دی زیارت دی توفیق تے نہیں نہ ہوندی ساڈے بڑے اٹھ دے سن تے پہلے قرآن دی زیارت کردے سن اسی اٹھنے تے پہلے فیس بک دی زیارت کرنے ہیں نا تے سانو کی پتہ ہوے یہودی توہین کردے نے پے کرن عیسائی توہین کردے نے قرآن دی پے کرن سانو کی لگے مولوی ہیں نا عبادت کر مولوی ہیں نا ریلیاں کڈن والے مولوی ہیں تقریراں کرن والے اے مولویاں دا کام ہے کیوں اس واسطے کہ اسا قرآن نو سمجھے نہیں تے صاحب قرآن نو سمجھے نہیں اسا کلمے دی قدر کیتی نہیں کیوں سانو جم دی ماں دی گودی چ قرآن دے کلمہ مل گیا اسا کی قدر کیتی پوچھ انہاں کولوں جنہاں نو 100 کوڑا ایک دن وجدا سی پوچھیا گیا کیوں آکھیا بادشاہ کہندا قرآن مخلوق ہے تے امام احمد بن حنبل فرماندے نے ہڈیاں باقی رہ جان گوشت سارا اتر جائے پر میں پھر بھی کہنا قرآن مخلوق نہیں قرآن رب دا کلام ہے قرآن مخلوق نہیں رب پوچھو نہ کلو قرآن دی قدر امام ابو حنیفہ رحمت اللہ علیہ جس جگہ فوت ہوئے سن توجہ میرے وال کرے ادھر جس مقام تے آپ دی روح قبض ہوئی سی نا امام ابو حنیفہ دی اس مقام تے حضرت امام ابو حنیفہ نے 60 سال 7000 مرتبہ قرآن مجید پڑھیا 7000 مرتبہ اس مقام پہ آپ نے قرآن مجید پڑھیا سی جتھے آپ دا وصال تے انتقال ہویا سی سانو تے زندگی چ ایک مرتبہ بھی پڑھن دی توفیق نہیں نا انہاں 7000 مرتبہ قرآن زندگی چ پڑھیا 7000 مرتبہ میری ملت دے نوجوانوں اچھا پڑھنا قرآن تے ہورے نصیباں چ ہے کہ نہیں جلا سارے دے نصیباں چ کرے کہ اے تے پڑھ لئیے ساڈے نبی دی زبان ساڈے واسطے نہیں سمجھے تے ہور آسان پنجابی چ کر کے عرض کر اے توتا رکھیا ہوندا کہ یہ لوگ گھر وچ توتا جن پنجابی چ رات ہوتا کہندے نے او انساناں دی طرح گلاں کردے اونوں جیڑی گل سکھائیے اوہی کردا کلمہ سکھا دیے کلمہ پڑھ دے درود سکھا دیے درود پڑھ دے السلام علیکم کہہ دیے تے او السلام علیکم دا جواب ہی وعلیکم السلام کہندا ہے یعنی او توتا انساناں وانگو گلاں کردا ہے تے لوگوں نوں بڑا مہنگا خرید کے گھر پال دے تے پیار کردے نے کیوں کیونکہ او ساڈے ورگیاں گلاں کردا ہے او جڑا ساڈے جیاں گلاں کرے او سانوں سوہنا لگدا ہے جڑا محمد ورگیاں گلاں کرے قرآن پڑھے رب نو بڑا سونا لگدا ہے کیونکہ قرآن میرے نبی دی بولی دا نا ہے نا قرآن ساڈے نبی دی بولی دا نا ہے نا ہن پڑھیے رل کے کنے پڑھنا ہاتھ کھڑا کرے نصیباں والا سارے نو دعوت نہیں ہن سارے مل کے میرے نال پڑھیے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن اے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہوری دا بیان چنگا لگدا نہیں کسے ہوری دا بیان چنگا ہن میں تہاڈی آواز سنی ہے کسے جنوں نہیں لگدا بولے کسے ہوری دا بیان چنگا لگدا نہیں ہاتھ کھڑے کر کے سارے لہرا کے ایک باری بولو ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہوری دا بیان چنگا لگدا نہیں کسے ہوری دا بیان چنگا لگدا نہیں دل نبی دے نظارے کھولو رجدا نہیں سونا اے ہو جایا جگ وچوں لبدا نہیں نوجوانوں اللہ نے قرآن دیا شانہ بیان فرمایا الا نحن نزلنا الذکر و انا لہو لحافظون کدھر رب نے ارشاد فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان اللہ نے فرمایا او رحمان جنہیں اپنے یار نو قرآن پڑھایا عرض کی دیا لقدوں پڑھایا فرمایا علم القرآن خلق الانسان فرمایا انسان بعد چ پڑھایا بنایا محمد نو قرآن پہلے پڑھایا
تو اجے دنیا تے آئے نہیں، دنیا بنی نہیں۔ اللہ فرماندا الرحمن علم القرآن خلق الانسان، اللہ فرماندا الرحمن جنہیں یاروں اودوں قرآن پڑھایا جدوں انسان اجے بنایا ہی نہیں۔ کون قرآن نو چینج کرے، کون قرآن دی تحریف کرے، کون قرآن مجید نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے قرآن نو کون تبدیل کر دیا کوشش کرے۔ میری ملت نوجوانوں اسلام تے ایک او بھی دور آیا سی، خلیفہ مامون الرشید نے آکھا کہ قرآن اے اللہ دا کلام نہیں، اے مخلوق ہے۔ انہیں سارے علماء کٹھے کر لے، مشائخ کٹھے کر لے تے اپنی تلوار اس طرح کر کے نیامی چو باہر نکال کے انہیں آکھا دسو قرآن مخلوق ہے کہ کلام ہے؟ سارے تلوار تو ڈر گئے، سارے چپ کر گئے۔ کئیاں نے آکھا ہاں جی تسی ٹھیک کہہ رہے ہو، مختلف الفاظ بول کے جان چھڑا کے جا رہے۔ ایک بابا اٹھ کے کھلوتا، اس بابے دا نام سی حضرت امام احمد بن حنبل۔ اٹھ کے نہ تے آپ نے بادشاہ دے سامنے آپ نے فرمایا نا نا اے رب دا کلام ہے، مخلوق نہیں، تو کہ مخلوق بعد جب پیدا ہوئی، رب دا قرآن تے ازلی ہے۔ آپ نے فرمایا اے کلام اللہ اے مخلوق نہیں۔ خلق قرآن دا بہت بڑا فتنہ اسلام دے وچ گرامی قدر حضرات جدو بغداد وچ پیدا ہو گیا نا، ایک بابا پورے زمانے چ اڑیا تے دا نام سی امام احمد بن حنبل۔ آپ فرماتے ہیں جدو مینوں قیدی کر کے لے کے جا رہے نا تے رستے چ مینوں ڈاکو ملیا تے میرے کانے چ کہن لگا اڑیا رہی گل تے کہن لگا بابا اپنی گل تو پیچھے نہ ہٹی، قیامت دے دن اسا سارے تیرے پیچھے جانا ہے۔ یہ تو ہٹ گیا نا آج نبی دی ساری امت پھسل جائے گی، کیونکہ وقت امام پھسل جائے نا۔ امام ابو حنیفہ جا رہے تھے، بارش ہو رہی تھے، چکڑ بڑا ایک چھوٹا جا بچہ بھی آپ دے آگے جا رہا تھے۔ آپ بچہ سمجھ کے فرماتے نے بیٹا ذرا پاؤں دبا کے رکھی کدھر پھسل نہ جاویں۔ تے نکا جا بچہ بڑھ کے کہندا ہے میں پھسل گیا، خیر ہے میں کلا ہی پھسلنا ہے، سونیا کدھر تو نہ پھسل جاویں، ساری قوم پھسل جاوے گی، کدھر تو نہ پھسل جاویں، ساری قوم پھسل جاوے گی، راہبر تے رہنما پھسل جاواں، ساری قوم پھسل جاندی ہے۔ خدا استقامت دے نال اپنے پاؤں تے کھڑا ہونا راہبر تے رہنما دا بڑا ضروری ہوندہ ہے۔ ایک بابا اڑیا، او دا ناس امام احمد بن حنبل، بادشاہ نے آکھیا کوڑے ماراں گا، فرمایا جدو مارے تے گنتی نہ کری، اچھا بولو سبحان اللہ۔ او جڑے بابے نے پھر حفاظت کی دیا، نوجوان جڑے ویلے کوڑے مارن دا حکم دیتا گیا، خلیفہ معتصم باللہ نے امام احمد بن حنبل نو جڑے ویلے کوڑے مارن دا حکم دیتا گیا، آپ نو جڑیاں بیڑیاں پہنائیاں گئیاں، او بیڑیاں دا وزن آپ دے جسم نالوں بھی زیادہ سی، پر بابا انہاں بیڑیاں نو کدیا تے چک کے لئی جاندا ہے۔ کوڑے مارن والے نو حکم ہویا کوڑا مار، انہیں پہلا کوڑا ماریا، امام احمد بن حنبل دی آواز آئی، فرمایا اللہ اکبر، انہیں دوسرا کوڑا ماریا، فرمایا سبحان اللہ، انہیں تیسرا کوڑا ماریا، فرمایا قرآن کلام اللہ۔ نوجوانوں کوڑے ماری جاندے نے، بابا نعرے لگائی جاندا ہے، انہیں کوڑے مارے، انہیں کوڑے مارے۔ امام احمد بن حنبل فرما دے میں انج لگیا کہ میرا دماغی توازن بگڑ جائے گا، میں پاگل ہو جاواں گا۔ فرما دے فکراں مینوں لگ گئیاں، کدھر دماغ بگڑ جاوے، نہ کدھر قرآن دے کلام الہی ہوں تو مکر نہ جاواں۔ فرما دے ماں کھوڑے کھا کھا بے ہوش ہو گیا، مینوں لگیا میں مر گیا۔ فرما دے 3 دن دے بعد ہوش آئی، حکیم نے جسم دا گوشت کٹیا، مردہ گوشت کٹیا۔ بابا جی جڑے ویلے ٹھیک ہو گئے، نوجوانوں دوبارہ جیل چ ڈکیا گیا۔ ایک بندہ آ کے کہنے لگا نہیں ماراں کھاندے ہو، قرآن پیچھے نہیں ماراں کھائی جاندے ہو، کوئی انج دا جملہ بول دیو جان چھٹ جاوے، اللہ دی بارگاہ دے مجرم بھی نہیں بنو گے۔ فرمایا ایک باری جیل دی کھڑکی جو باہر ویکھ، انہیں کھڑکی جو باہر ویکھیا، لکھاں لوگ قلم دا ہاتھ لے کے بیٹھے ہوئے نے۔ فرمایا میں مکر گیا، سارے مکر جانے۔ نوجوانوں بابا کوڑے کھاندا رہا، پر مقام کی ملے جدو امام احمد بن
حنبل دا وصال ہویا کسے خواب وچ ویکھ کے پوچھیا کی بنیا فرمایا اللہ نے عرش دے نیچے کرسی بٹھا کے مینوں بٹھایا فرمایا فرشتے آؤ انہیں میرے قرآن لی بڑیاں ماراں کھدیاں قیامت تک دے تے ہیرے تے جواہر نچھاور کر دے رہو چھیا ملیا انعام کی ہے فرمایا اللہ نے فرمایا تیرے چہرے تے میری قرآن دی وجہ تو کوڑے وجہ نے اج میں تیرے سامنے اپنا چہرہ کر دینا ویکھی جا قرآن پڑھی فرمایا تو بسم اللہ یہ انہاں دی طرف اعلان بھائی ہیں ایسے ایسے رسول اللہ دے عاشق بھی موجود ہیں وہ کہتے ہیں میں 50 لاکھ انعام دے دیواں گا جڑا دا سر اتار کے لے آوے یا زندہ گرفتار کر کے لے آوے ہن بولو سبحان اللہ میں آکھیا سی نا تقریر دے آغاز دے کہ ساڈا 6 سال دا بچہ بھی محافظ قرآن ہے تے 90 سال دا بابا بھی محافظ قرآن ہے اسی سارے محافظ قرآن پچھلیاں امتاں دے نبی اپنی کتاباں دے حافظ ہوندے سن ایتھے نکے نکے بچے حافظ قرآن نکے نکے بچے حافظ قرآن کون قرآن نہ مٹاوے گا کون مٹا سکتا ہے وہ آپ ہی مٹ گئے جڑے قرآن تے صاحب قرآن نہ مٹانے دی کوشش کر دے رہے 15 صدیاں بدر گزر گئیاں آج بھی قرآن دی کوئی آیت بھی مثل لے کے نہ آ سکیا گرامی قدر حضرات انشاءاللہ نماز جمعہ تو فوری بعد اسی تقدس قرآن ریلی اپنے جامعہ مدرسہ لسانیہ انوار القرآن تو لے کے اگو کی موڑ تک جاواں گے اور اپنا احتجاج بھی ریکارڈ کراواں گے تے قرآن مجید نال اپنی محبت دا ثبوت بھی دیواں گے جنہیں ریلی چ میرے نال جانا ہاتھ کھڑا کرے بولا